نن سبا داور کسا پیشرفت داور دی ایڈوانس داور دی علم والا داور دی نن سبا پکور دی تا سیوا خبر چا باندی مانی پکور دی دلیل سره او مانی شور و غوغان نن سبا هیچ یه نجوری پس جوان نوجوان سغا محب اهل بیت زون تا بولی پکور دی نیٹ نخارو با استفاده وکی مثبت استفاده اهل بیت و حوالی سرا مثلا آر او ریزی نیٹ اهل بیت و حوالی سرا یو اعتراض ور باندی رغلی ده اهل بیت و باندی تو سو دا دسی ویلی کوئی مثلا پلانکا امام دسی ہو پلانکی امام مور دسی و دسی دا غاٹولا پکور دی موتو دلائل و ترجامه کو آر ارچ سرا نکی مثلا کوئی یو اعتراض بکیسا کوئی مثلا جواب کے پینزل لاس پینزل شل دلیلون ہوتا ویرکم بخبل بخبل کانی کی گی مودت علمی سلطان محمد خدا بندہ مغل بدشایانو نے یو بدشاہ دے مخی نما دا نو کچھ کل شیاشو نما یاندا کی ایک دولا علامہ ہیلی بزرگور داور دے علامہ ہیلی بزرگور دے علامہ ہیلی مخی زشیا نو وشا دور سرگور منو وشیا توب سر وہ سکل زشیاش والا انتا پکور دے شیا توب باندے دلیل قائم کی یو کتاب بلے کی نو علامہ ہیلی بزرگور کی نستو یو کتاب بنام الفین والی کلو الف دا ربے کی ہزار تا الفین دی 2000 تا چاگه که 2000 دلائل رجا مکرل دا مولا علی وسیع برحق شولی باندی دیتے ہی مودتی علمی یاندی شان سر علامہ امینی بزرگوار وقت الغدیر غندی کی کتاب شیعہ مذہب تویر کرے دے قیمتی سرمایہ دے تو اتسنگی والی کلو دیرش کالا مسلسل خورے و تلاش نا ورستے الغدیر کتاب روالے کلو خود سورہ کتابونو نا 10,000 کتابونو مطالعائی کری دے لا زر کتابونو آغا سنگی وی لبرے رہے کی نا کل سے چو تویلے پلان کی مثلا ہندوستان تا لوٹ دے ہندوستان کی والا بریری دے چال دا مولا شان کی فضائل و حوالی سر کتابونو ملوی گی رسین اجافنا ہندوستان تا شپیگ میاش دے تیری کری آلے بریرے کم انشورز دے اغتا رسی زر دیر وریان رغلی موت اجازات روکے اجازاتو تا ملوی گی خودی شار سر زہر پوری مول بریرے خلوصا دیکھنا ورستا باندوی علامہ امینی بزرگور دے ہوتی چھ خیر دے تا لبریرے بندوا سب لبریرے کی اینا نپتے کی لبریرے کی اینا نپتے کی دو مولا شان کیا گا کم دستاویزو غیر جا مکرل شپیگ میاش دے بعد کلا خونی ترسی وطان ترسی خالق پختنی ہونا کہی علامہ امینی دارتوئی سے ہندوستان موسم سنگیو علامہ امینی بزرگور ہوتی چھ شپیگ میاش دے سارا لبریرے نا بہار وطلے نے موتا پاتا نہ ولگی دے ہندوستان موسم گارمو کسو دیتے ہی موادتی علمی پس موت ہوتا پکور دے سنن سب داور کے اہل بیت و سر علمی میں نو کوئی علمی موادات اگا اہل بیت و باندی چوکات سے اتروز کے پکور دے مستنن سب آٹول اندہ دے نیٹ کے اندہ دے سے ایو جوان سے ہندہ شبہ ورچوی پکور دے وہ شبہ دلائل موت و سروی